صدقے جاواں قربان ہو جاواں 29 صفر بشرط زندگی غازی آباد ڈیوٹی دیاں گا اگے میں آندا نہیں اگے چپ کر گیا جی اگے کیڑا میں لاہور آنا وا چلو لاہور جی اتنے دیر بعد آئے ہاں تے علی دے منکر دی اکھ دے وچ پا کے اکھ تے گل کراں علی دے منکر دے نال بات کرنا چاہنا جڑے بندیاں نوں محنت پسند ہے توجہ میں در کریا ہے جس آدم کا جگر دا خون پہ لگتا ہے جی سنے تے میں شعر مکمل کرنا جس آدم صدقے جاواں صدقے جاواں صدقے جاواں